شان صدیق اکبر بھائی آصف سے فرمان دے پہن ایک بری اور کلام پیش کر رہے ہیں گھنٹہ تا ہو گیا ہے روزانہ 2 3 4 محفلہ پھر کل بھی سفر برال حکم ہے آصف بھائی دا رتب صدیق دے ڈساوان تے دلے ہے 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 ہاں رتب صدیق دے ڈساوان تے دلے ہے شان یار غور دی سڑا تے دل رتب صدیق دے ڈساوان تے دل رتب صدیق دے ڈساوان تے دل نبی پاک دی زہری حیات مبارکہ دے آخری ایام مبارکن سرکار علیل نماز دویلہ ہویا ہے مصلی امامت میرے نبی نے قید انتخاب فرمایا ہے کہ سارے اصحابہ وچ سڈے صدیق نو سارے اصحابہ وچ سڈے صدیق نو سارے صحابہ وچ سڈے صدیق نو سن فرمایا اج اپنے رفیق نو سن فرمایا اج سن فرمایا اج اپنے رفیق نو اپنے مسلط کھڑا وانتے دل رتب صدیق دے ڈساوان تے دل رتب صدیق دے ڈساوان تے دل صدیق اکبر کوئی عام ہستی نہیں ہو ہستی ہے جندہ ذکر قرآن دے اندر سان یسنین اذہما فی الغار کے سان یسنین والے آیت نہ بھولاویں تو سان یسنین والے آیت نہ بھولاویں تو شان ہے صدیق دیئے بھولے ناراویں تو شان ہے صدیق دیئے بھولے ناراویں تو چاہل نوے سمجھاوان تے دل رتب صدیق دے ڈساوان تے دل رتب صدیق دے ڈساوان تے دل جناب مولا علی شیر خدا نو نبی پاک دا حکم ہے اے میرا ویر علی جنت یا ٹکٹا تو عطا کرے سے کہ مولا علی شیر خدا پوچھ دیں یا رسول اللہ تے ٹکٹا دیونیا کہنو ہیں جڑی گل نبی پاک فرمائیے شیر سنانا چاہنا کہ مولا علی ٹکٹو نو دیسی گل ٹھیک ہے مولا علی ٹکٹو نو دیسی گل ٹھیک ہے مولا علی ٹکٹو نو دیسی گل ٹھیک ہے جند جند دل وچ ہوونا صدیق ہے جند جند دل وچ جند جند دل وچ جند جند دل وچ ہوونا صدیق ہے حکم حضور دا سنا وانت دل ہے رتب صدیق دے ڈساوان تے دل ہے رتب صدیق دے ڈساوان تے دل ہے رتب صدیق دے ڈساوان تے دل ہے اگلا شیر بہت قیمتی جملن میں ہوں اپنی گل کرنا چاہنا کہ او ہستی جنہوں نبی پاک پسند فرماویں غار تے مزار دا جنہوں ساتھی بناویں جن دی شان دی آیتاں قرآن چ نازل ہوویں بے شمار احادیث مبارکہ جن دی فضیلت نبی پاک فرماویں اس ایڈی وڈی عظیم ہستی دے بارے کوئی بندہ انہیں معمولی جیا بوز رکھے او دے واسطے میں اپنے جھنگ دی بولی دسنا چاہنا نہایت توجہ کہ پتہ نہیں ہو بندہ کیویں مومن سڑیندا ہے پتہ نہیں ہو بندہ کیویں مومن سڑیندا ہے پتہ نہیں ہو بندہ کیویں مومن سڑیندا ہے جیڑا یار غار نال بغض رکھیندا ہے جیڑا یار غار نال جیڑا یار غار نال جیڑا یار غار نال بغض رکھیندا ہے اوتھے اُتے لعنتا وساوان تے دل ہے رتب صدیق دے ڈساوان تے دل ہے رتب صدیق دے ڈساوان تے دل ہے رتب صدیق دے ڈساوان تے دل ہے سارے بھائیوں دا روح بن گیا شیر دوبارہ ہوئے پتہ نہیں ہو بندہ کیویں مومن سڑیندا ہے پتہ نہیں ہو بندہ کیویں مومن سڑیندا ہے پتہ نہیں ہو بندہ کیویں مومن سڑیندا ہے جیڑا یار غار نال بغض رکھیندا ہے جیڑا یار غار نال جیڑا یار غار نال جیڑا یار غار نال بغض رکھیندا ہے اوتھے اُتے لعنتا وساوان
تے دل ہے رتبے صدیق دے دساون تے دل ہے رتبے صدیق دے دساون تے دل ہے آخری شعر نبی سائیں دا فرمان کہ اصحابی کالنجوم بے ایہم اقتدیتم کہ میرے صحابہ مثل ستاریاں دے ہیں جیڑا بندہ انہاں دے راہ تے چل پوسی ہو ہدایت پاوے سی تو صحابہ دی محبت نبی پاک دا فرمان اس وقت یاد کر رہا کہ ساجد صحابہ دیا کر سو غلامیاں ساجد صحابہ دیا کر سو غلامیاں ساجد صحابہ دیا کر سو غلامیاں کبر و حشر وچ حسن آسانیاں کبر و حشر وچ حسن آسانیاں نعرہ حق چار یار لاون تے دل ہے رتبے صدیق دے دساون تے دل ہے رتبے صدیق دے دساون تے دل ہے ماشاءاللہ یقیناً بہت ہی احسن انداز دنال خوبصورت حاضری پیش کر رہے ہیں جناب محترم عزت امام ثنا خان مصطفیٰ عاشق رسول بلبل مدینہ انجلی بیریاض رسول نعت گو شاعر بھائی حافظ محمد ظفر اقبال ساجد صاحب اینڈ برادران یقیناً بڑی سونی حاضری پیش فرمائی